نحمدہ و نصلی علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم 8واں پارہ سورہ الاعراف دی 31 تو لگ کے 33 تک آیات مبارکہ دا ماں بولی چ ترجمہ 31ویں آیت فرمایا اے آدم دی اولاد تسی ہر نماز ویلے اپنی سجاوٹ دا لباس پہن لیا کرو تے کھاؤ تے پیو تے ادوں ود کے خرچ نہ کرو بھئی بنا شک وہ فضول خرچی کرنے والوں پسند نہیں کرتا 32ویں آیت فرمایا آخ دیو اللہ دی اس زینت تے سجاوٹ نو کس نے حرام کیتا ہے جڑی اس نے اپنے بندیاں دی پیدا کیتی ہے تے کھاون والیاں پاک صاف شیواں نو بھی کس نے حرام کیتا ہے آخ دیو یہ ساریاں نعمتاں جڑیاں ایمان والیاں دی دنیا دی زندگی وچ عام طور تے جائز نے دیہڑے قیامت دے خاص طور تے انہاں دی ہون گیاں اس طرح اسی جانن والیاں دی آیتاں کھول کے بیان کردے ہاں 33ویں آیت فرمایا آخ دیو بھی میرے پالن والے نے تاں نرول بے حیائی دیاں گلاں نو حرام کیتا ہے جیڑیاں انہاں وچوں ظاہر ہون تے جیڑیاں چھپیاں ہون ساریاں نو گناہ نو تے بلا سبب زیادتی نو تے اس گل نو بھئی تسی اللہ دا کوئی ساجی بنا دیو جن دی اس نے کوئی دلیل نہیں اتاری تے ہو رے بھئی تساں اللہ دی ذات اتے ایہو جیاں گلاں کرو جڑیاں تساں آپ بھی نہیں جاندے صدق اللہ مولانا العظیم۔ آپ دیکھ رہے ہیں رانا جی ٹی وی۔